اللہ الرحمان نے قرآن کریم دے اندر جتھے انسان دی پیدائش اور انسان دی تخلیق دا تذکرہ فرمایا نا، اور کائنات دے لوگوں کدے اللہ الرحمان نو پہچانے آجے، اللہ الرحمان دی معرفت اور تعارف کمایا جے کون اللہ؟ پارہ 14 تے سورت دا نام سورت النحل۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونےو اپنی زبان نبوت تو اعلان فرما دے ہو۔ اللہ فرمان دے نے، واللہ اخرجکم من بطون امہاتکم، واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدہ لعلکم تشکرون۔ اجے انسان دنیا دے وچ پیدا نہیں ہویا، اللہ فرمان دے نے، واللہ اخرجکم من بطون امہاتکم، اور کیڑی اللہ الرحمان دی ذات ہے، اللہ نے تانوں تواڈے ماواں دے پیٹاں دے وچوں پیدا فرمایا ہے، تے اللہ نے تواڈے کن تے تواڈے دل تے تواڈی قوت بصارت بنائی ہے۔